سوال ہوݨ گے۔ مل کے پڑھو یار، سب نے جاݨا، میدان محشر لڳݨا، اساں تے تساں وی ہوݨا ہے۔ مل کے پڑھ لو، چلو سب دی حاضری ہو جائے۔ جدوں ݙینہہ حشر دے سوال ہوݨ گے، جدوں ݙینہہ حشر دے سوال ہوݨ گے، جدوں ݙینہہ حشر دے سوال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے، حامی ساݙے، جنہاں جنہاں دے حامی آمنہ دے لال ہوݨ گے، مل کے پڑھݨے۔ حامی ساݙے آمنہ دے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ اور اس پاسے رحمت اس پاسے رحمت حضور ہووے گی۔ کس پاسے؟ جس پاسے فاطمہ دے، جس پاسے فاطمہ دے، مل کے یار، جس پاسے فاطمہ دے لال ہوݨ گے، جس پاسے فاطمہ دے لال ہوݨ گے، جس پاسے فاطمہ دے لال ہوݨ گے۔ مل کے یار، جس پاسے فاطمہ دے، جس پاسے فاطمہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ شعر سماعت کرݨے، بڑے قابل غور، توجہ والا، بلشے والا، محبت دے نال ماشاءاللہ سارے آل نبی، اولاد علی نوں منݨ والے بیٹھے جے، توجہ نال شعر سماعت کرݨا ہے۔ اور جنتاں ملوں جاوے گی۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ پھر اڳے اڳے حضرت بلال ہوݨ گے، اڳے اڳے حضرت بلال ہوݨ گے۔ بولو، اڳے اڳے۔ تسی وی پڑھ لو، تہاݙی آواز سُݨنی۔ اڳے اڳے حضرت بلال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے، حامی لال ہوݨ گے۔ اور بڑے قابل غور شعر، توجہ نال شعر سماعت کرݨے، انشاءاللہ تعالیٰ اڳلے سال تک شعر نوں یاد رکھو گے، محبت نال شعر سماعت کرݨے۔ اور جس ویلے، یار شعر سُݨنا، توجہ میرے رکھݨی۔ جس ویلے حیدر جس ویلے حیدر کرار آوݨ گے، حیدر کرار آوݨ گے، پھر پچھے پچھے غوث تے ابدال ہوݨ گے، پچھے پچھے غوث تے ابدال ہوݨ گے۔ بول، پچھے